نحمدک یا من ترنمت بثنائه برق اللسان وتغنت بتحلیلہ انادل الکیان والصلاة والسلام علی سید الرسول وحبیب الرحمن اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جڑا درود پاک اندر سارے ذرا رسول برکت واسطے ایک باری ضرور پڑھ لو۔ الصلاۃ والسلام دے دیو ذرا علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابک یا سیدی یا حبیب اللہ یا محبوب اللہ یا محمد الرسول اللہ۔ چونکہ میلاد مصطفیٰ ہے، جس جگہ تے میرے نبی پاک دی آمد دا ذکر کیتا جائے، پورا سال اتھے اللہ تبارک و تعالیٰ دے نوار و تجلیات دی برکھا برستی ہے۔ اس واسطے سر شاہ تو لے کے ہم تک تلاوت قرآن، درود و سلام، ہدیہ نعت اور نبی پاک علیہ السلام دی آمد دا ذکر ہو رہا ہے۔ یہ طالب علم بھی اس سے ڈیوٹی واسطے چند منٹ آپ آبادی خدمت کے اندر حاضر ہے۔ اللہ کریم سب دی حاضری قبول فرمائے۔ سادیاں پہ آنکھیں ذیشانک آیا سونا جیا گھر میرے مہمان آیا سادیاں پہ آنکھیں ذیشانک آیا سونا جیا گھر میرے مہمان آیا دائیاں کہن لگیاں حلیمہ کڈا کو سونا لال لے کے آئیے۔ آپ فرما دیاں نے علم نشرح سینائے تھوڑا جا نشرح سینائے تاہا دی پیشانیے ہاتھ ید اللہ صورت بھی نورانی نشرح سینائے تاہا دی پیشانی ہاتھ ید اللہ صورت بھی نورانی اللہ دی سو سونے آندہ اللہ دی سو سونے آندہ سلطان کے آیا سونا جیا گھر میرے مہمان کے آیا آپ فرما دیاں نے میں نو چمنیاں میرے لئے سعادت ہے موکھے دا تکنیاں میرے لئے تلاوت ہے میں نو چمنیاں میرے لئے سعادت ہے موکھے دا تکنیاں میرے لئے تلاوت ہے یعنی تلاوت لئی قرآن کے آیا یعنی تلاوت لئی قرآن کے آیا سونا جیا گھر میرے مہمان کے آیا سارے نبی جس دے دیدار
سک گئے نے حسن دے شاہ یارو او دی زلف تو وک گئے نے سارے نبی جس دے دیدار نو سک گئے نے حسن دے شاہ یارو او دی زلف تو وک گئے نے ہم سر سونے دا ہم سر سونے دا آنا نا آئے سونا جیا گھر میرے مہمان کے آیا ہے سونا جیا گھر میرے مہمان کے آیا ہے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد اللہ دے حبیب حبیب لبیب شمس الدہا بدر الدجا دلہائے شب اسرا قبلہ قدسیاں کعبہ انسو جان طبیب جان و دل نغمہ ساز دل حسن آواز دل محرم راز دل ابن عبداللہ حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحابہ وازواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ دے اندر نہایت ادب و احترام دے نال درود و سلام اور ہدیہ ناشریف دا گلدستہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار عزت و تکریم دے لائق میرے گرامی منزلت بزرگوں نوجوانوں عزیز بچوں قرآن کرام ثناخان شیر لسان اور میرے مسلک کے حقہ دے عظیم مستند عالم دین جڑے اج الحمدللہ نقابت فرائض سر انجام دے رہے سن میری مراد برادر اکبر حضرت العلام عظیم پیر دے عظیم مرید جناب محترم علامہ غلام مصطفیٰ صدیقی صاحب سلمہ اللہ کریم آپ نو حضور دے میلاد دا صدقہ شفاء کاملہ تو مالا مال فرمائے احباب اس بات تو بخوبی واقف ہو کہ سال ہا سال دی طرح جت تک میں نو یاد ہے محترم اشفاق مہر صاحب دو حیات سن ظاہری طور تے اور انہاں دی موجودگی دی اندر سالانہ محفل پاک دا انعقاد کیتا گیا پہلے چھوٹی سطح تے اس سے گراج دے اندر اور الحمدللہ جو انہاں دے بچیاں نو اللہ نے توفیق عطا فرمائی کہ اگے نالوں دن بدن ذوق اور شوق دے اندر اضافہ ہویا چونکہ اس چیز دا وعدہ علامہ صاحب جاندے نے اللہ نے فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى باقی کام تھلے جان گے میرے محبوب تیرا ذکر بلند ہوندہ جائے گا جمیں جمیں قیامت نیڑے آندے جائے گی لوکی لکھ بھی ٹیل لالن اللہ نے فرما دیتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ محبوبہ تیرے ذکر نو میں بلند کیتا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے محبوب جمیں جمیں زمانہ لنگ دا جائے گا فرمایا تیری عظمت دا جنڈا بلند ہوندہ جائے گا حضرات محترم کافی دیر تو احباب تشریف فرماؤ کوئی بھی انجا کے کسی دیاں گلیاں دی اندر نہیں بہندہ صرف اس واسطے آئے بیٹھے ہیں کہ سب دی یہ تمنا ہونی چاہیے کہ مدینے دے تاجدارہ تینوں ساڑی ادا پسند آ جائے اور یاد رکھو باقی محفلان دی کوئی گارنٹی نہیں جڑا محفل میلاد دے اندر آ جائے سمجھو نگاہ مصطفیٰ دے اندر آ جاندہ ہے جیڑا بھی محفل میلاد دے اندر آ جائے اور نگاہ مصطفیٰ دے اندر آ جاندہ ہے اور ابتدان جملہ سن لو بخاری مسلم جامع ترمذی سنن نسائی ابی داؤد ابن ماجہ سیاستہ دی ہر معتبر کتاب دے اندر حدیث موجود ہے حدیث پوری میرے سینے دے اندر ہے متن عبارت و دی سند لیکن میں آسان کر کے احباب دے گوش گزار کرنا چاہ رہے ہیں جمعہ شریف تے بھی میں بات عرض کی تھی سی جتھے بھی اللہ تے رسول تے ذکر دی محفل سجی ہوئے دا پٹرولیم فورس فرشتیاں دی ایک ایسی جماعت جری اسمانہ تے گشت کر رہی ہے اور 24 گھنٹے جمیں دو ہے نا انہاں دی 24 گھنٹے ڈیوٹی ہے جن تک بندے نے مرنا نہیں نا یہ پہلے دن تو نال لگے نہیں تے
تے جدوں بندے نے مر جانا ہے پھر انہاں نوں تھوڑی جنی رخصت ملنی ہے تو انہاں کہنا یا اللہ ہن کدے جائیے اللہ فرماندے ہیں انہاں دی قبر تے کھلو جاؤ جویں انہاں دی ڈیوٹی ہے ہاں جی رزق والے فرشتیاں دی اپنی ڈیوٹی ہے سارے دی اپنی اپنی ایک ذمہ داری ہے دا پیٹرولیم فورس فرشتیاں دی ایک ایسی جماعت ہے جڑی ہر ویلے آسمان تے گشت کر رہی انہاں دی رسپانسبلٹی اور ذمہ داری ہے پرماننٹ ڈیوٹی اللہ فرماندا ہے کہ تہاڈی صرف ایک ڈیوٹی ہے کہ تسی جھاتی مارنی ہے زمین تے ویکھنا ہے اپنی نورانی اکھاں دے نال کہ کتھے کتھے میرا تے میرے محبوب دا ذکر سجا کے بیٹھے ہوئے ایک سوال پیدا ہویا اتنی بلندی تے نے فرشتے تے انہوں نے نظر کی میں آندہ ہے کسی دے مکان چ محفل ہے کسی دی دکان چ محفل ہے ملاد ہے کسی مسجد دی چھت تھلے وے آج گلی دے اندر ہے انہوں نے نظر کی میں آندہ ہے علماء نے تھے دو جواب لکھے نہیں وہ فرماندے نے کہ جی میں بندہ زمین تے بہ کے آسمان وال ویندا نا تے انہوں چمک دے تارے نظر آندے نے تے زمین تے دو چیزاں انج دیاں نے پوری زمین تے دو چیزاں انج دیاں نے جڑیاں فرشتیاں نو چمک دیاں نظر آندیاں نے ایک زمین تے فرشتیاں نو علماء چمک دے نظر آندے نے دوسرا محمد دے میلاد والے لوگ چمک دے نظر آندے نے دو چیزاں باقی ساری دنیا دے لوگ لگے پھرن فرشتے نو چمک نظر نہیں آندی فرشتے نو چمک تے دمک دو لوگاں دی نظر آندی ہے ایک جڑے علماء ہون دین تے طالب علم ہون تے دوسرا جتھے بھی اللہ تے رسول دے ذکر دی محفل سجا کے مسلمان دیوانے بیٹھے ہون فرشتیاں رسمان تو انج لگدا جویں تارے پہ چمک دے ایک جواب اور دوسرا جواب جتھے اللہ تے رسول دے ذکر دی محفل سجی ہوئے گی فرشتے محسوس کر دینے اتھوں خوشبوواں اٹھ دیاں نے تے آسمان تک جاندیاں سانو پاویں نہ آن سارے پاویں اچھا ارادہ لے کے نہ آئے ہون کوئی تے اللہ دے ولی بیٹھے نے اور پھر ادیاں بھی تین کیٹیگریز نے میں لاہور بھی عرض کر رہا سا اتوار والے دن الحمدللہ غالباً میں جدو الحمدللہ درس نظامی دے 10ویں سال چ پہنچیا تے میں بخاری مسلم میرا پیپر سی 6 دناں چ پیپر ہوندے نے پہلے دن بخاری پوری بخاری دا دوسرے دن مسلم شریف تیسرے دن جامع ترمذی پھر سنن نسائی ابی داؤد ابن ماجہ ایک دن پیپر ہوندا ہے تے میں پوچھا استاد جی میں اگر پاس ہونا ہوئے تے نمبر زیادہ لینے ہون تے میں نے طریقے ذرا دس دیو او دا طریقہ کی ہے استادہ کیا بیٹا سب تو پہلے کویسچن پیپر تواڈے سامنے آئے تسی پوری حدیث نو اچھے طریقے دے نال پڑھو تو تہاڈوں پتہ اوتھے زبراں زیرا بھی نہیں لگیاں ہوندیاں 8-10 سال طالب علم درس نظامی دا صرف یہ سکھدا ہے کہ اج بھی تسی اصل متن بخاری مسلم دا لے لو تے زیراں زبراں نہیں لگیاں 8-10 سال انہیں صرف یہ سکھیا میں حدیث پڑھنی کیندے زیر دی جگہ تے زبر نہیں پڑے گا انہوں پتہ لگ گیا صرفی ناویوں نے گرامر پیچھو پڑھی ہے تسلسل دے نال پہلے سال تو لے کے 9ویں سال تک ہوں انہوں 10ویں سال پتہ لگ گیا کہ میرے سامنے کوئی کتاب آ جائے تے میں انہوں حدیث نو پڑھنا کے پہلے انہوں عربی سے ہی پڑھنی ہے پھر وہ دا ترجمہ انہیں کرنا ہے استاد کہنے لگے سب تو پہلے بیٹا حدیث نو اچھے طریقے نال پڑھنا ہے پھر اس تو بعد ترجمہ کرنا ہے پھر اس تو بعد بھی تشریح کرو تے پھر وچوں نکتے لبو کہ کتھے کتھے مسئلہ آیا شریعت کتھے کتھے نبی دی شان آئی تے بڑی ہیڈنگ دے کے تے جناب آؤٹ لائنہ دے کے تے بڑے خوبصورت پیرائے کے اندر تساں پیپر حل کرنا ہے ایک حدیث نو اچھے طریقے دے نال اور یہ سارے بچیاں واسطے نسخہ ہے چاہے تھی 9ویں 10ویں 8ویں چ پڑھ دیو یا یونیورسٹی لیول تے پڑھ دیو یا کالج لیول تے ہو پیپر اس انداز نال کیتا جائے اس تو پہلے وہ کویسچن پیپر اچھے طریقے نال پڑھیا جائے پھر بڑی تحمل مزاجی دے نال بڑا سیٹسفائی ہو کے کہ اس پیپر نو حل کیتا جائے تے مینوں یاد ہے آخری سال صدیقی صاحب میں پیپر دے رہا سا تے نگران سپریڈنٹ اتے آ کے تے ویندے سن تے نال دوجیاں نو بلاندے سن ویکھو بچہ انج پہ لکھدا جویں موتی پرو رہا انہاں دے سامنے تے میں بچے الحمدللہ اللہ نے پھر ممتاز مشرف درجہ دیتا فرسٹ پوزیشن میری اور جڑا میں مقالہ یعنی تھیسس لکھیا ہے ایم اے عربک ایم اے اسلامیات اللہ نے میں نے 2 ڈگریاں دیتیاں نے میں جڑا تھیسس لکھیا میرا موضوع ایسی کہ معجزات عیسیٰ علیہ السلام قرآن اور بائبل کی روشنی
میرے عنوان دا اے نام سی، میں انہوں دے نال معاون کیتا، میں سلیکٹ کیتا، پھر کتابیں میں بائبل پڑھی، انجیل برنباس پڑھی، پورے قرآن کی سٹڈی کیتی، الحمدللہ میرے 197 نمبر آئے۔ آج بھی میری کتاب، آج بھی کوئی شکایت شائع ہو سکتی ہے، پوری ہر اے ٹو زی پوری کتاب میرے کو میری لکھائی دے اندر لکھی ہے، تھلے حوالہ جات بھی نے سارے۔ آج بھی اگر اللہ میں توفیق دے تو میری وہ کتاب شائع بھی ہو سکتی ہے، مارکیٹ چ بھی آ۔ گل کرن دا مطلب ہے حدیث اسا پڑھ لئی، یہ دے وچ جڑا نقطہ آیا نا جی، جتھے بھی محفل میلاد ہوئے ان فرشتے آئے، انہاں وزٹ کیتا، آگے ہوئے نے فرشتے بیٹھے نے جدوں دی محفل میلاد ہو رہی ہے، انہیں نا اوپر جانا ہے۔ اللہ فرماندہ ہاں جی، حالانکہ اللہ رب العزت سارا کچھ جاندا ہے اور دیکھ رہا ہے۔ تو خالق کائنات نے پوچھا سناؤ، کہنے لگے یا اللہ واقعی ہوتے تیرا تے تیرے محبوب دا ذکر ہو رہا سی۔ اللہ نے فرمایا تسی پھر گواہ ہو جاؤ، میں سارے دی بخشش فرما چھڑا۔ تسی گواہی دندے ہو اس چیز دی کہ واقعی میرا تے میرے محبوب دا ذکر کر رہے سن تے سن رہے سن، اور محفل میلاد دے اندر حاضر سن، ہاں یا اللہ۔ اللہ فرمایا تسی پھر گواہی دندے ہو تے تسی گواہ ہو جاؤ، میں انہاں دی بخشش فرما چھڑا۔ جدو اتنا جملہ ہے نا، فرشتہ بولے نہیں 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 یا اللہ نہیں نہیں، وچ کچھ بندے تے انجی آئے سن، انہوں نے پتہ ہی نہیں، انہوں نے پتہ ہی نہیں کہ ذکر کیدا ہے، میلاد کیدا ہے، مہینہ کیدی آمد ہے، تے ایتھے ملنا کی ہے، تے ایتھے لبنا کی ہے، تے ساڑھے دل کی میں منور ہو، تے انجی آئے بیٹھے سنا مانتن تے یا اللہ انہوں دے پارے۔ اللہ فرماندہ نہیں ہوں میں لا تبدیل علی کلمات اللہ، میرا جڑا جملہ آ جائے نا، اللہ نے فرمایا میں اپنے کلمے تبدیل نہیں کرتا۔ تے یا اللہ جڑے ان بدبخت وچ آئے بیٹھے سن ایویں ہی آگے، نہ منہ نہ سر نہ گل نہ بات نہ اگے دا پتہ نہ پیچھے نہ پتہ، نہ محفل کے اندر دماغی طور تے حاضر، نہ قلبی طور تے حاضر، نہ روحانی طور تے حاضر، نہ انہاں اپنے دل کا کشکول سیدھا کیتا کہ وچ رحمتاں دے انوار دی بارش برس جائے۔ یا اللہ انہاں دے بارے اللہ نے فرمایا پھر جنج دے بھی سن نا، او جڑے عاشق بیٹھے سن نا، میں اونا دے صدقے اونا نو بھی جنت عطا فرما۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، آمد مصطفیٰ۔ اللہ برکت عطا فرمائے۔ میں تم پہلے بھی آنا میں مریض آدمی ہاں، میرا امتحان نہ لیا کرو، پھر میرے مسلسل شب و روز دی کچھ مصروفیت ہے، جان میری بھی نہیں چھوٹ دی تے پتہ بھی ہے کہ میرے کو پڑھیا بھی نہیں جا، میری جان بھی نہیں چھوٹ دی پئی، یہ اللہ نو کیڑی ادا مینوں میری سمجھو باہر گل، اسی ڈائری ویکھ سکتے ہو، 3 4 جگہ تے میری حاضری ہے، اور 12 نو 8 جگہ تے میں خطاب کرنا ہے، تے یہ اللہ ہی جاندا کیویں کرنا ہے، مینوں تے لگدا ایک بھی نہیں ہونا اگر عقلی تقاضے ویکھے جان، لیکن اگر اللہ تے رسول کرم نوازی فرمائے یہ ہو بھی سکتا ہے۔ تو باقی یہ وے کہ ہر زندگی تقریر نو آخری سمجھ کے کری پال لوگ نے، اللہ برکت عطا فرمائے۔ تھوڑی جی بس والیوم کھول دیو، باقی پائے میں سادی گفتگو چند منٹ دی کر لاں، توجہ ہے، اللہ برکت عطا فرمائے۔ فرشتے کہن گے 3 کیٹیگریز آن لگی ہیں، 3۔ پہلے یا اللہ وچ محفل میلاد دی برکت لین واسطے آئے ہوئے سن، تے کچھ وچ بدبخت ایویں ہی آئے سن، اللہ نے فرمایا جڑے تے سنن آئے سن انہاں نوں میں جنت دتی، جڑے وچ شکی یعنی کہ بدبخت سن انہاں عاشقاں دے صدقے انہاں دی مجلس انہاں دے نال جڑ گئے سن، تے میں انہاں نوں بھی بخش دتا۔ تے سوچو میں ہن طالب علم سلیم رضا سلطانی جملہ پیش کر کے جا رہا ہے، جڑا بدبخت آ جائے عاشقاں دی وجہ تو او دے بخت بلند ہو جان، یہ 2 کیٹیگریاں ہو گئیاں تے دوویں بخشے گئے۔ تے سوچو جڑا محفل میلاد کرانا لے او دی عظمت عالم کی ہوے گی۔ 3 کیٹیگریز نے اس حدیث پاک تو جو میرے دل و دماغ کے اندر گل آئی ہے۔ پہلا بدبخت، دوسرا بختاں والا جڑا سمجھدا کہ میلاد مصطفیٰ دی تے ربیع الاول دی برکت کی ہے، اور تیسرا محفل میلاد سجان والا ہر بندے دی زبان تے کہ مہنگائی بڑی ہے، مہنگائی بڑی ہے، حالات بڑے نے، تو گلی گلی کوچا کوچا ملک پوری دنیا کے اندر جتھے جتھے مسلمان نے نا اپنی طاقت کے مطابق اور نبی دا جشن منا رہے ہیں۔ مہنگائی واقعی ہے،
یہ آسان نہیں ساؤنڈ سسٹم لگانا، کلین بچھانا، جناب سٹیج لگانا، نبی دے غلاماں نو جگہ دینا، مووی کیمرہ، پھر لنگر شریف دا اہتمام، پھر سنا خانہ دی خدمت کیتی جا رہی ہے، یہ آسان نہیں۔ تے سوچو جڑا محفل میلاد چ آ جائے اللہ او دے تے ناراضی ہو جائے تے جنہاں دی وجہ تو آئے بیٹھے انہاں دی عظمت عالم کی ہوے گا، تے جس محترم میرے شفاق صاحب واسطے اصال ثواب کیتا جا رہا ہے او دے اتے اللہ قبر کے اندر کنا کو راضی ہوندا ہو۔ کیا جو دے بچیاں نو اللہ تبارک و تعالی نے توفیق عطا فرمائی۔ تو حضرات محترم، اے پہلی بات، جتنے بھی محفل میلاد کے اندر جاؤ، تھوڑی دیر واسطے جاؤ، گھنٹے واسطے جاؤ، 10 منٹ واسطے جاؤ، اے تیقن لے کے جاؤ کہ یا اللہ اسی تیرے محبوب دی آمد دی خوشی دے اندر آئے بیٹھے ہیں۔ اور پھر علماء نے لکھا ہے کہ حضور دے میلاد دا چند چڑھے تے جدے دل چ خوشی نہ محسوس ہوئے، مسکراہٹ نہ دے چہرے تے آئے، فرمایا اپنے دل دا علاج کرائے، او دا دل مریض ہے، او دا دل بیمار ہے۔ فَلْيُعَالِجْ قَلْبَهُ، ظاہری طور تے بندہ ٹھیک ہے لگا پھردا ہے، لیکن قلبی طور تے دل چ جڑا سینے چ دل ہے نا کسی مومن دا نہیں۔ خدا دی عزت دی قسم، نبی دے میلاد دا چند چڑھے تے دو طرح دے لوگ سامنے آندے نے، ایک او نے جنہاں دے چہرے بجھ جاندے نے، ایک او نے جنہاں دے چہرے کھل اٹھدے نے، آندے نے یار چنڈیاں لے آؤ، لائٹنگ لگاؤ، گلیاں سجاؤ، بازار سجاؤ، دیگاں پکاؤ، اور رب کعبہ دی قسم نبی دا ذکر سن کے جدا چہرہ بجھ جائے او شیطان ہے، اور جدا چہرہ چمک اٹھے محمد عربی دا غلام ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، شہزادہ کاری محمد صلی اللہ علیہ وسلم۔ بیٹے بس میرا نعرہ نہ لایا کرو، اللہ تو انہوں برکت دے، صرف حضور دی عظمت دا نعرہ رسالت۔ انہوں کنی واری روکیا، تو بڑی مہربانی، میں اس چیز تو بہت آواز آ رہا، وقت دے نال نہ چیزاں دی سمجھ آندی ہے۔ میں تے ایسا الحمدللہ اللہ نے میں نے اتنا ظرف دیتا ہے، ہزاراں دا مجمع میں جتی خود پھاڑ کے لائے جانا سٹیج تے، وہ بیٹھے بھی ویندے رہ جاندے نے، لکیب خطیب تے سنائے انہوں کی ہو گیا، خصوصی خطاب کرنا آ رہا تے جتی آپ پھڑی ہے۔ جنہ جھکو گے اللہ تو انہوں آپ پہ بلندی عطا فرمائے۔ حضرات محترم، جڑے میں قرآن کریم دے لفظ پڑھن دا شرف حاصل کیتے اس یقین دے نال سنو، جڑا ایک آیت نو سمجھن دی کوشش کرے اللہ انہوں 100 مقبول نفل دا ثواب عطا فرما دے گا۔ اللہ کریم نے فرمایا وَالضُّحَا، فرمایا محبوب انہوں تیرے چمک دے چہرے دی بھی قسم ہے، وَاللَّيْلِ اِذَا سَجَا، تے منوں تیریاں کالیاں زلفان دی بھی قسم ہے۔ حضرت عبداللہ ابن عباس رئیس المفسرین ایک قرآن دی نا پہلی تفسیر کیتی ہے، تے کیویں کیتی ہے؟ حضور دے چچا دے بیٹے نے آپ کو پوچھا کہ انہا علم کیویں آیا؟ آپ فرماندے نے کہ ایک دن نبی پاک کھجور کھا رہے سن مسجد نبی شریف چ بیٹھ کے، میں حضور دے سامنے بیٹھا تے میرے دل دے اندروں گل اٹھی کہ میں کہ مدینے دے تاجدارا کدی کھجور کھا کے گٹک سٹو تے میں انہوں چوس لواں، کدی کھجور کھا کے تے سونے تو گٹک سٹے تے میں انہوں چوس لواں۔ آندے نے انجی بس میں ہلے سوچیا تے نبی پاک نے انجی کر دیتا، حضور نے کھجور تناول فرمائی تے گٹک تھلے سٹی تے میں چوکے نہ چوس لئی۔ آندے نے میں جدو چوسی نہ ایک گٹک اللہ نے میرے اندر علم دے سمندر جاری فرما دیتے۔ آندے نے میں قلم چلایا تے پوری قرآن دی تفسیر تنویر المقیاس فی تفسیر ابن عباس، اے پہلی تفسیر ہے، انہاں عربی دے اندر لکھی، انہاں ترجمہ بھی آ گیا ہے مارکیٹ دے اندر، پوری تفسیر لکھی۔ ہن طالب علم ایک اور جملہ دین لگا ہے، پھر آپ فرماندے نے کہ میرے کریم آقا علیہ السلام نے مینوں سینے دے نال لایا تے سرکار نے فرمایا اللہم علمہ الکتاب، یا اللہ میرے چاچے دے پتر نو قرآن دا علم عطا فرما۔ حضور دے پھر لب ہلے تے اللہ نے میرے اندر علم دے سمندر جاری فرما دیتے۔ او عبداللہ ابن عباس فرماندے نے وَالضُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا، فرماندے نے دا ایک معنی اے وے، اللہ نے فرمایا محبوب وَالضُّحَا منو تیرے میلاد دے دن دی بھی قسم، وَاللَّيْلِ اِذَا سَجَا تے منو تیری شب معراج دی بھی قسم، منو تیرے میلاد دے دن دی بھی قسم ہے، اس روشن دن دی قسم ہے، تے منو تیرے دولہ بن کے تے بلندیاں تے عام دی بھی قسم ہے۔ حضرات محترم، میرے کریم آقا علیہ السلام دی ولادت ہوئی، او میں ان چند جملے پڑھنا چاہتا
چاہ رہے ہیں بڑی توجہ فرمانا جدے بارے علماء نے لکھیا ہے جتنے بھی پڑھیا جائے میرے نبی پاک علیہ السلام دی یہ دعا ہے اللہ تبارک و تعالیٰ اپنی رحمتاں دا نزول فرما دینا ہے حضور علیہ السلام دی ولادت باسعادت دا ٹائم ہے لیکن آپ کی اماں جان فرما دیا نے جڑے ویلے میرے لال دا نور میرے شکم دے اندر آیا حضرت اماں آمنہ سلام اللہ علیہا آپ فرما دیا نے جڑے ویلے ہر بچہ اپنی ماں دے شکم دے اندر آندہ ہے ماں دی طبیعت دے اندر تبدیلی آ جاندی ہے لیکن جڑے ویلے محمد دا نور میرے شکم دے اندر آیا منوں کوئی بوجھ محسوس نہیں ہو رہا منوں کسے قسم دی تکلیف نہیں آ رہی آپ کلوں دائیاں نے پوچھیا کہ آمینہ پھر تو آنو کی میں پتہ لگ جائے کہ تواڈے پیٹ دے اندر تواڈا بیٹا یان والا ہے آپ فرما دیا نے منوں کسے قسم دا بوجھ محسوس نہیں ہو رہا تے پوچھیا پھر پتہ کی میں لگ گئے آپ فرما دیا نے جڑے ویلے پہلا مہینہ آیا رات نو میری آنکھ لگی تے جناب آدم دی زیارت ہو گئی جناب آدم علیہ السلام آ گئے آنکھیں کہن لگے آمینہ جی بابا جان فرمایا مبارک ہووے تیری گودی دے اندر سارے نبیاں دا سلطان آن والا دنیا دے اندر انجدہ کوئی بچہ بھی پیدا نہیں ہویا آج اگر کوئی مولوی گل کرے تے میں آنا بھائی نانا تینوں اپنے دماغ دے علاج دی ضرورت ہے رب کعبہ دی قسم ہے انج کدی بھی زمانے دے اندر نہیں ہویا اماں آمنہ فرما دیا نے جڑے ویلے دوسرا مہینہ آیا جناب موسیٰ علیہ السلام دی آمد ہوئی تیسرا مہینہ آیا جناب عیسیٰ علیہ السلام دی آمد ہوئی چوتھا مہینہ آیا جناب یونس علیہ السلام دی آمد ہوئی پنجواں مہینہ آیا تے جناب حضرت موسیٰ علیہ السلام دی آمد چھواں مہینہ آیا حضرت نوح علیہ السلام دی آمد ستواں مہینہ آیا حضرت داؤد علیہ السلام دی آمد اٹھواں مہینہ آیا حضرت یحییٰ علیہ السلام دی آمد ہوئی جڑے ویلے نواں مہینہ آیا آپ فرما دیا نے میں کی منظر ویکھیا میں جڑے پتھر تے قدم رکھنیا رب کعبہ دی قسم ہے او پتھر موم ہو جاندہ ہے میں جس درخت دے نیڑیوں لنگنیا او درخت چک جاندہ ہے تے منوں سلام کر دے تے آندہ آمینہ تینوں مبارک ہووے آج تے اے درخت پہ چک دینے تیرا لالا تے لین دے سارے زمانے نے او دے قدمہ چے چک جانا نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد مکی کی آمد مدنی کی آمد حضور کی آمد آقا کی ولادت آمد مصطفیٰ مرحبا سلامت رو جی اللہ تو سب دی حاضری قبول فرمائے بڑی توجہ دے نال میرے جملے سنیا جے میں تو آڈے تے میرے نبی دی ولادت دا رنگ عرض کرنا چاہ رہے ہیں دنیا دے اندر کدی بھی انج نہیں ہویا کہ پاک سٹیجاں تے کسے دی ولادت نو ذکر کیتا جائے مسجداں دے اندر کسے دی ولادت دا ذکر کیتا جائے پوری دنیا دے اندر ایک آمینہ دا لال ہے جٹی بھی پاک محفل ہوئے او دے اندر سرکار دی ولادت دا ذکر کیتا جا رہا توجہ فرماندی ہیں نا کہ جمیں عام دنیا تے بیبیاں نے نا جی تکلیفہ محسوس ہوندیاں نے وزن تے بوجھ محسوس ہوندے نے اصلاح معاشرہ بھی سن لو ماں دی شان بھی سامنے آ جائے گی ایک صحابی میرے نبی دی خدمت چاہے کہنے لگا سونیا میرے تے سب تو زیادہ حق کیدا ہے فرمایا امو کا تیری ماں دا صحابی پھر کہنے لگے آقا اس تو بعد فرمایا امو کا پھر تیری ماں دا صحابی کہنے لگے آقا پھر فرمایا امو کا پھر تیری ماں دا تین واری فرمایا چوتھی واری صحابی کہنے لگے آقا پھر فرمایا ابو کا پھر تیرے ابے وجہ ماں ہوئے جنہیں 9 مہینے تنو پیٹ چ اٹھا کے تکلیفاں برداشت کیتیاں اے وہی جان دی ہے
سسرال چو دے کی معاملات نے فیملیاں دے مختلف ماحول ہوندے نے لوکاں نو کی لگے دی تکلیف دے نال لوکاں نو کم چاہیے لوکاں نو معاملات چاہیے نے لیکن یہ او ماں جڑی سارا کچھ برداشت کر دیئے تے اپنے پتر دی نال نہ رکھوالی بھی کر دی اس واسطے اس پتر نو چاہیے ہے پھر صحابی کہنے لگے آقا میں اپنی ماں نو 7 واری موڈیاں تے بٹھا کے تے طواف کعبہ کرایا ہے تے صفا مروہ دیاں دوڑاں لائیاں نے آقا میرا حق ادا ہو گیا فرمایا جدو تیری ماں 9 مہینے تنو پیڑ چ لے کے ٹر دی تے کم کر دی رہی ہے نا تے رات نو اوکھے ہوندی رہی فرمایا تو ایک رات دا حق بھی نہیں ادا کرتا ہن دا یہ مطلب ہی نہیں کہ ماما ٹھنڈیاں چھاواں تے پیو جناب تتے سورج نے ساڈی جنت ماں دے قدماں تھلے تے ماں دی جنت اس ابے دے قدماں تھلے ساڑی جنت ماں دے قدمہ تھلے تے اس جنت دا دروازہ او ابا جے جنت دا دروازہ او ابا ہے حضرات محترم آپ فرماندیاں نے کہ جی میں دنیا دیاں ساریاں بیبیاں دے معاملات نے میرے نال انج نہیں ہویا منو ذرا تکلیف نہیں محسوس ہوئی پورے 9 مہینے آپ فرماندیاں نے پھر انہوں ویلا آ گیا کہ جدو سرکار دی ولادت دا ٹائم ہے آپ فرماندیاں نے کہ میں اپنے کمرے دے اندر بالکل تنے تنہا اے گل ہن تساں بڑی توجہ دے نال سننی ہے شاید پہلی باری سنن لگی شاید چونکہ جڑے میرے سنن والے نے میں ہن پڑھی ہے میں اس تو پہلے علی تک جمعہ شریف تے بھی میں بیان نہیں کیتا جڑی میں گل ہن کرن لگا آپ فرماندی نے جدوں ولادت دا ٹائم ہے تے میں ہن کمرے چ کلی ہاں تے میری اکھاں چوں اتھرو آئے کہ ویلا انج دا ہوندا کہ کول کسی نہ کسی عورت ذات دا ہونا ضروری ہے 100 معاملات انج دے ہوندے نے نبی دی ماں فرماندیاں نے جڑے ویلے لال دی ولادت دا ٹائم ہے میری اکھاں چوں اتھرو آ گئے آپ فرماندیاں نے میں کی منظر کیا اچانک میرے کمرے دا دروازہ کھلیا بعض کتاباں دے اندر لکھیا کہ کمرے دی دیوار پھٹ گئی 4 لمبے لمبے قد والیاں بیبیاں میرے کمرے دے اندر داخل ہویاں آپ فرماندیاں نے میں پوچھیا آن والیو کون ہو پہلی کہن لگی میں انسانیت دی ماں میں حضرت حوا جناب آدم دی بیویاں دوجی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم تیجی کہن لگی میں فرعون دی بیوی آسیہ تے چوتھی کہن لگی میں ابراہیم دی بیوی ہاجرہ آپ فرماندیاں نے میں پوچھیا نہیں دائی مائیو اج کیویں آ گئیاں تسی تے جنت وچ رہندیاں صدیقی صاحب نظر جملہ آپ فرماندیاں نے میں آکھیا کہ تسی تے ساریاں پاک بیبیاں تے جنتی بیبیاں جنت وچ رہن والیاں اج کیویں زمین تے آئیاں تے چاروں بیبیاں کہن لگیاں آمینہ تینو مبارک ہوئے انج تیاسی زمانے دیاں مائیاں ماں آج تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں اگلا قیمتی جملہ سنیا جے ذرا حضرت اماں آمینہ فرماندیاں نے میں پوچھیا تسی تے جنت وچ رہن والیاں تواڈے چاراں دا بڑا مقام ہے تسی تے پاک تے جنتی بیبیاں اج زمین تے کیویں آ گئیاں اج بھائی اشفاق صاحب دی اس دعوت تے تشریف لے آن والے ہو اتنا قیمتی جملہ دے کے طالب علم جا رہے ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات آپ نے فرمایا تسی تے جنتی بیبیاں تے زمین تے کیویں آ گئیاں چاروں کہن لگیاں جتھوں دا بچہ ہووے تائی بھی اتھوں دی ہووے گی اللہ نے فرمایا جاؤ چلے جاؤ آج جنتی لاڑا زمین تے جا رہے ہیں تے اودیاں دائیاں بھی جنتی ہونیاں چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت آمد مصطفیٰ آمد مصطفیٰ چہرہ بدوہا عظمت و شان مصطفیٰ محمد ہمارے کدی انج بھی ہویا بچہ پیدا ہونا ہے گجرا لے تے دائی لہوروں آوے
بچہ پیدا ہونا جناب ملتان تے دائی آ رہی ہے ادھروں اسلام آباد لو نا جتھوں دا بچہ دائی بھی اتھوں دی ہوئے گی اللہ نے فرمایا آج جنتی جا رہا تے دائیاں بھی جنت چوئی جان گی او ویلا آ گیا اے قیمتی جملہ ان میں دین لگا جڑا میں کہا کہ شاید پہلے نہ سنی ہو میرے کریم آقا دی اماں جان فرماندی ہیں انہوں ویلا آیا سرکار دی ولادت ہوئی اے نال میرا لال لیٹیا ہویا تے اچانک میرے کمرے دا دروازہ کھلیا ایک نور آیا پھر علماء نے تو لکھیا کہ نور تو مراد جناب جبریل علیہ السلام آندیا نے منو نا بندہ نظر نہیں آیا انج نور دا ایک حالہ نظر آیا انہیں میرے لال نو چکیا تے لے گیا توجہ ہے بھئی میں گل بالکل کلوز کر رہے ہیں بڑی توجہ فرماؤ انج ایک نور آیا انہیں چکیا تے جناب میرا بچہ غیب تے سوچو اس دور چ جدا غلام محمد گواچ جائے تے بی بی نو چین نہیں ملدا تے انہوں رات دیاں نیندراں ہوتیاں اٹھ جاندیاں تے جس دا محمد گواچا ہوئے فرماندیاں نے میرے تے بڑی تکلیف دے لمحات سن کہ میرا لال کدے گیا تے ہوں جو لکھیا آیا وہ سنان لگا اللہ نے فرمایا جبریل میرے محبوب نو لے جا یا اللہ کھڑنا کتھے فرمایا انہوں جنگلاں دی اندر لے جا انہوں آسمانہ تے لے جا انہوں باغاں دی اندر لے جا انہوں کائنات دے جنگلاں چ لے جا یا اللہ خیر فرمایا جا کے سارے جنگلی جانورانوں بکھا دے تے سارے پرندیانوں زیارت کرا سارے فرشتیانوں زیارت کرا تاکہ کل نو کوئی یہ نہ آکھے کہ یا اللہ اساں تے تیرا محبوب ویکھے آئی کوئی ایک تو اڈا ساڈا بال نہیں سی آ رہا بس گلی والے ویکھنا تے بس جناب محلے والے آنا یا رشتہ داراں نے آنا یا ادھروں آنا ہے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا جدو ساری کائنات دا رسول آ رہا تو پھر سارے نے دیکھنا فرمایا سارے نے جا کے وکھا تے وکھایا کیوں وہ بھی طالب علم ذمہ دار نے کہ دعویٰ کیتا دلیل دے کے جائے گا وکھایا کیوں آپ فرماندیاں نے تھوڑی دیر گزری تے میرا لال پھر میرے بستر تے آ گیا تے میں انہوں سینے دے نال لایا تے میں کی ویکھیا سرما بھی لگا ہویا اے وہ لمحات نے جڑا پڑھ لوے یا سن لوے تے میلاد مصطفیٰ اے دی برکات نے سرما بھی لگا ہویا تیل بھی لگا ہویا تے ناف پریدہ ہے ختنہ شدہ تے ناف بھی کٹی ہوئی ہے آپ فرمانی ہیں دنیا تے کوئی انجدہ بچہ کدی آیا ہی نہیں ہر کسی نے پوڈر لانا پہندہ ہے صاف کرنا پہندہ ہے صابن نلوانا پہندہ ہے جدو میرا لال انج جدو دنیا تے آیا نا فرمایا کان مغسولاً تے مقہولاً تے مدہوناً تے فرمایا تجباً تے طاہراً فرمایا غسل بھی دیتا ہویا ہے تیل بھی لگا ہویا ہے سرما بھی لگا ہویا ہے تے نالے خشبوماں بھی خشبوماں بھی آ رہی ہیں تے آخری جڑا فرماندی نے کان ساجدہ آندھے میرے لال نے سجدہ کی اگو آپ دی پپی حضرت صفیہ فرماندی ہیں جدو سجدہ کیتا تے میں نہ ویکھیا حضور دے لب پہل دے سن تھوڑی دیر ہوئی ولادت ہوئی لب پہل دے سن تے میں نیڑے ہوئی کان لائے تے اندروں آواز والا کی آ رہے سی او نبی دے غلاموں سنو پھنڈ پاؤ سینے حضور دے پہلے ہوں ولادت ہوئی ہے لب پہل دے سن تے آندھی نے میں کان لائے تے آواز آ رہی سی ربی حبلی امتی یا اللہ میری امتی بخشش نہیں فرما یا اللہ میری امتی سانو ساڑیاں شانہ ایویں نہیں مل گئیاں جنو دنیا تے مقام ملیا مدینے دے تاجدار دی وجہ تو ہیں تائیں تے میرے شیخ کامل نے فرمایا آندے نے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا شفاعت اوے سرور عالم چھٹ سی عالم سارا حتوں بے خط اے دروں دن بھی تھی آئے جس دائے ڈائے پسارا ہوں میں قربان اونا تو پاہوں
سہارا اللہ اکبر یا رسول اللہ جزاک توجہ جڑا دعویٰ کیتا ہے ایک دلیل بات ختم فرمایا ہے نا پوری دنیا دی سیر کراؤ پہچان کراؤ تاکہ کوئی کل نوے نہ آکھے حضرات ویلا گزریا میرے کریم آقا علیہ السلام دی ولادت ہو گئی حضور علیہ السلام پھر مکے تو ہجرت کر کے مدینے میں آ گئے اور میرے نبی نے اعلان نبوت ہی فرما دیتا مکے تو مدینے بھی تشریف لے آئے حضور ایک چرواہا نا اپنی بکریاں پہ چراندہ سی جنگل دے اندر تے بکریاں چار دیا نا بگیاڑ آ گیا بگیاڑ آ کے نا ایک بکری نو کھان لگا تے انہیں سوٹی دے نال انہوں ہانکیا چل دفعہ ہو جائے ادھر ہو جائے ظاہر انہیں بچانا سی دا مال سی تے بگیاڑ کہنے لگا میرا رزق ہے تے میرے کو کیوں پیا کھونا ہے بگیاڑ بول پیا گل سنانا چاہ رہے ہیں بگیاڑ بول پیا انہیں گل کی تھی او صدیقی صاحب جڑا چرواہا ہی نا بکریاں چرانا لا انہیں منہ چنگلاں پا لئیاں آندہ کدی بگیاڑ بھی بولے نے وہ بھی بندے ہار گل کی انہیں آواں نہیں کیتا انہیں حیوانے ناطق جی میں بندے گل کر دینے انج بولیا وہ کہنے لگا میرا رزق ہے تو کیوں پیا کھونا ہے یہ دیتے میرا نام لکھیا ہے تے تینوں کی تکلیف ہے انہوں جناب وہ بکری تے بھول گئی تو اس گل تو حیران ہے کہ بھلا کدی بگیاڑ بھی بولے نے وہ بھی بندے ہار انہوں بڑا عجیب لگا تے بگیاڑ کہنے لگا اس تو ود کی عجیب گل سناواں اے بگیاڑ انہوں چرواہے نو کہنے لگا اس تو ود کے بھی عجیب گل سناواں کہنے لگا کیڑی آندہ چولے منو چھڑ تے جا مدینے نبی آخری آگے دا کلمہ پڑھ کے آخری نبی مدینے آگیا تو دا کلمہ پڑھ کے وہ کہنے لگا کلمہ تے میں پڑھا ماں تے میری بکریاں دا کون دھیان رکھے گلدی سمجھ آ رہی میریاں بکریاں دا دھیان کیوں رکھے کون رکھے گا آندہ میں رکھاں آندہ اللہ اے نویں گل کیتی ہے تم اگے ایک نہیں پہ چھڑنا تھا کہ ساریاں تیرے والے کر جاؤں آندہ نہیں ہون تنو میں پہ آنا تو جا او دا کلمہ پڑھ کے آتے او دی دید کر کے آتے کتے محروم نہ رہ جائیں اللہ نے کہا آج لے ان کی بنا ایسی سارے زمانے نے یہی کہہ رہے ہیں پلے کھیچ نہ مارے جایا جے آج لے ان کی پناہ خدا دی قسم قبر چ 3 سوال ہونے نے جڑے مرضی وڈے مفتی نے پوچھ لیا جے جا کے تے نالے بھی پوچھا جے ہے بھی بخاری مسلم میں 2 آپشنل تیسرا کمپلسری آپشنل کنوں آندے ہیں جڑے بچے سٹوڈنٹ بیٹھے نے سکول کالج یونیورسٹی وہ سمجھ دینے کوسچن پیپر آئے نا تے پہلے لکھیا ہوندا ہے اے آندا جے تے چلو اے کر لو نہیں تے وہ کر لو اے لازمی کرنا ہے پہلے 2 آپشنل نے سنے اسی سارے ہیں من ربو کا کتنا بڑا سوال ہے دس تیرا رب کون ہے جواب آیا یا نہیں آیا فرشتے کہنے کہ یا اللہ ان کی کرنا ہے اللہ فرمایا اگلا کرنا آپشنل ہو گیا دوسرا ماں دینوں کا آؤ دین کی بات کریں یا اللہ آیا یا نہیں آیا کئی تو کہنے کہ دین الاسلام ساڑھا دین اسلام کہیں کہنے کہ لا دری سانو پتہ ہی نہیں آئیں تو بس ساؤں کے زندگی تے کھا کے گزار چھڑی یا اللہ ان کی کرنے انہوں جواب نہیں اللہ فرمائے گا اللہ بھی اگے چلو اللہ فیصلہ نہیں کرنا ہوں کمپلسری آ گیا ہے اللہ فرمائے گا ہوں سوال کرو سامنے مدینے دے تاجدار دی زیارت نصیب اللہ فرمائے گا ہوں پچھو اے ہوں کمپلسری ہے اللہ فرمائے گا ما کنت تقول فی حاضر الرجل محمد ماضی استمراری کانا یکونو دے اتے مزارے دیتے کانا یکونو اگر لگ جائے تو ماضی استمراری ہے اے نہیں اے میں اللہ حضرت دے شیر دی ترجمانی پہ کرنا حدیث دی صورت دی اندر اللہ فرمائے گا انہوں پوچھو اس ہستی دے بارے دنیا چکی کے اندر اس ہستی دے بارے آج نہیں دنیا چکی کے اندر
باقیاں دا سانو نہیں پتا، لیکن اللہ حضرت نے فرمایا، آپ فرماندے نے آج لے ان کی پناہ اور آج مدد مانگ گل سے، آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا، کس کو کہتا ہے بشر، کس کو کہتا ہے بشر، ارے ہوش میں آ ذرا ہوش میں آ، میں تو سمجھا ارے ظالم تیرا ایمان گیا۔ اللہ یا رسول اللہ، مرحبا، سلامت رو بیٹے، اللہ تیرے والدین دی بخشش فرمائے۔ میں تہاڈی آواز تو پہچاننا کہ جدو سنی نعرہ مارد نا، سنی دا بچہ تے باپ دے خون دی رنگینی دے چہرے چونج نظر آ جاندی ہے۔ صرف اولاد نہ منگیا کرو، اے میں بڑے مجمع چ کہہ رہا ہوں، اولاد نہ منگیا کرو، میں تہاڈی گلی گلی تربیت کر کے جا رہا ہوں، یا اللہ اولاد دے تے نبی دا نعرہ مارن والی دے، تے یا رسول اللہ کہن والی دے، تے نبی دی عزت تے پیرا دین والی دے، اس اولاد نو کھوج سٹنے تے جڑی مرن تو بعد ماپیاں دی شفاعت کا باعث بھی نہ بن سکے، تے جڑی قبر چ جواب بھی نہ جا کے دے سکے۔ سنو، صدیقی صاحب دا حکم میں شعر ضرور پڑھاں گا، لیکن نال تھوڑی جنی بچیاں دی تربیت کرنا چاہ رہا ہوں۔ آج طالب علم گلی گلی کوچا کوچا نگر نگر پاکستان پنجاب دے ہر شہر کے اندر کیوں ایک ہوکا دے رہے ہیں؟ سنو ضرورت ہی سمردی ہے۔ اگر اسی مولویاں ممبر نال وفا نہ کیتی، اگر عوام اہل سنت نے اپنے نبی نال وفا نہ کیتی تے اسی سارے مجرم پائے جاواں گے۔ اور وفا کیے وقتی طور تے جناب ادھر قادیانی حملہ کر دینے، اسی جناب نے موسیٰ رسالت دی ریلی لے کے نکل جانے ہیں، اسی جناب نعرے دو چار مارنے تاجدار ختم نبوت، ختم نبوت، نا نا جملہ سنو بڑی توجہ دے نال، اے معاملہ خراب کتھوں ہویا ہے؟ جدو ساڑھے ممبرہ تو آواز اٹھی، نبی تو ساڑھے ورگے، نبی تو ساڑھے ورگے۔ اچھا وہ سادہ بندے جڑے نوجوان سن نا بچے، انہوں نے کہا مولوی جی نبی کیویں ساڑھے ورگا؟ انہوں نے کہا ویکھیا نے جے کھاندا بھی ساڑھے، اور نبی رے سنیا نے جے نبی ٹردا بھی ساڑھے۔ توجہ دے نال گل سنیا جے، تربیتی جملہ نو پلے بننا بچیاں نے، بیبیاں نے، ماما بہناں نے، نوجواناں نے، بچیاں نے، سارے نے، بزرگاں نے اپنی اولاد دی تربیت انج کر کے جاؤ۔ سادہ جڑا سی نا، سادہ نوجوان کہنے لگا مولوی جی کیویں؟ انہیں کدی کتے جمعہ پڑھیا، کدی کتے پڑھیا، کدی کتے پڑھیا، 14-15 سال ہو گئے نے، کدی ایتھے آ کے دیکھو ایک دن بھی انجدہ نہیں، زبان تھوڑک بھی سکتی سی، لیکن مالک دی عطا ہے، ایک جملہ بھی ایسا نہیں جڑی کسے دی گستاخی چ نکلیا ہو، جدوں بھی الحمدللہ اس بیان اس زبان چ نکلیا، سارے دی شان چ بیان نکلیا۔ اور دی وجہ سنی ماں دی گودی چ پرورش پائی، اللہ بلڑ باوے دا سن کے نہیں، نبی نات نبی دی نکرانی پری ماں نات پڑھتی رہی ہے یا نبی دی ذات درود و سلام پڑھتی رہی ہے؟ سنو وہ کہنے لگے جی نبی ساڑھے ورگا ہے، ہوندی ہے گل ہے بھی ہوندی جے مسیتاں نے، بعض مسیتاں چ بہانے دے نال جناب انج گل کردے نے، مٹھی چھری پھیردے نے، سانوں پتہ ہی نہیں لگدا۔ وہ کہنے لگا نوجوان جی مولوی جی کیویں ساڈے ورگا؟ کہنے لگا ویکھے نہیں ٹردے بھی ساڈے آ رہے نے گلیاں چ، لباس بھی ساڈے ورگا پاندے رہے، سارے معاملات کھاندے بھی رہے، پیندے بھی رہے، بچے بھی پیدا ہوئے، شادیاں بھی کیتیاں ہیں، بچیاں دے ویاہ بھی ہوئے، اپنیاں بھی شادیاں کیتیاں۔ وہ بندہ کہنے لگا یار کسی حد تک گل تے تہاڈی ٹھیک ہے پھر، ہیں ساڈے ورگا۔ وہ دوجا پیا سندا سی جنوں اج اسی سارے قادیانی رونے تے پٹنے ہیں، وہ پیا سندا انہاں دے گھروں آپے جدوں فساد پی گیا ہے تے پھر سانوں تے موقع مل گیا۔ وہ کہنے لگا جدوں نہ آپ ہی کہہ دیتا ساڈے ورگا ساڈے ورگا، تے پھر تے کوئی بھی اٹھ کے کہہ سکدا میں بھی اودے ورگا، میں بھی نبی بن کے آ گیا، میں بھی نبی بن گیا، میں بھی نبی بن گیا۔ وہ دن دور نہیں اگر یہی فضا قائم رہی کہ مسیتاں چ یہی آواز آندی رہی نبی ساڈے ورگا ہی ہوندا، نبی انج ہی بس ہوندے نے عام ہی،
عام ہی ہوندے نے تے تانوں ترجمیاں تو بھی پتہ چلنا چاہیے قرآن مجید دا ایک لفظ ہے قل جنہوں آدھے قل هو اللہ احد یہ 3 ترجمے نے پوری دنیا چ تانوں آپ ہی پتہ چل جائے گا عاشقاں نے کیڑا ترجمہ جڑا تہاڈا ہوئے گا تسی سچی سبحان اللہ آپ ہی کہہ دیو مینوں بھی پتہ چل جائے گا اے میں 3 ترجمے کرن لگا جی قل پہلے مولوی نے انہاں کیتا تو کہہ دے دوجیاں نے کیتا تم فرما دو تم کہہ دو تم کہہ دو تے تیجیا کیتا اے میرے محبوب آپ فرما دیجئے تو انودیاں تے انجی نہیں سمجھ آئی ہاتھ چوک کے ذرا کہو جنہاں نو اپنے ترجمے دی سمجھ آئی اسی جو کہ سارے ترجمے الحمدللہ کسی پھر گل کرنے پڑھنے الحمدللہ العظیم اتنی بے ادبی تو کہہ دے میں کہ شرم نہیں آئی آج کل تے چھوٹا پرا بھی وڈے نو تو نہیں کہندا کہ تو انج کر لوکی ابے نو امی تو نہیں کہہ سکتے وہ بے ادب نے جڑے کہندے ہونگے وہ ہے بے ادب اندر جی آپ جی تسی جی آپ جی ادب تے خدا دی عزت دی قسم انج بے ادبیاں ہوئیاں نے لیکن سنی نے جدوں بھی ترجمہ کیتا انہاں یہ کیا ہے اے میرے محبوب آپ فرما دیجئے قل هو اللہ احد کہ اللہ ایک ہے ہوں میں تھوڑا نتارہ بھی کرن لگا جدوں انہاں سارے کیا نا جی کہ نبی ساڑھے ورگا انہاں پوچھا جی کہ میں کھاندے بھی ساڑھے آر پیندے بھی ساڑھے آر ٹوردے بھی ساڑھے آر شادیاں بھی کیتیاں بچے بھی پیدا کیتے خدا دی قسم ایدے چ بھی بڑی حکمت ہے تھوڑا جا پیچھے چلو جناب عیسیٰ علیہ السلام دا زمانہ آیا تیرے نبی دا توجہ ہے تھوڑا علم بھی سن لیا کرو شیرہ تے نہیں زور دئی دا جناب عیسیٰ علیہ السلام دا زمانہ ہے اللہ نے ہر نبی نو موعظے دیتے جناب عیسیٰ علیہ السلام دا ایک موعظہ سی چاندے سن تے مردے نو زندہ بھی کر دے سن تے آندے ہن تے مار بھی چھڑ دے سن جنہوں زندہ کیتا انہوں نے کہتے نا مر جا ہوں واپس ٹر جا جی میں آیا انہیں واپس ٹر جا میں گل بھی نال چھوٹی جی سنان لگا عیسیٰ علیہ السلام دا زمانہ تے ایک بندے دی شادی ہوئی تے بڑی خوبصورت اللہ نے بیوی دے دیتی دا بلوڈ وائف تے میں ابھی اصلاح معاشرہ دسنا چاہنا آج لوگ بیبیاں نے پوچھتیاں نے بندیاں نے پوچھتے ہیں لو میرج جی لو میرج انہوں نے کیا کرو پاویں ارینج اسی پر لو ہو گیا نہیں سمجھ آئی گا یہ کی مطلب ہے جی لو میرج ہے تھوڑا جا پیار ویندے نے نا میاں بیوی وچ او میرے بھائی مسواک کرنا نبی دی سنت ہے امامہ رکھنا نبی دی سنت ہے کہ جناب خوشبو لانا نبی دی سنت ہے بیویاں نال پیار کرنا بھی تے نبی دی سنت اے مقصد میلاد بھی نال سمجھو بیوی نال پیار کرنا کی دی سنت ہے او گلاں نہیں سنیاں میرے نبی نے فرمایا عائشہ میں نے پانی پلا حضرت عائشہ نے پیالہ پیش کیتا حضور کہنے لگے پہلے تو پی کہنے لگے آقا میں کی میں فرمایا نہیں پہلے تو پی اے محبت دسن لگے نا میرے نبی تے آج تک کہ گلہ منظر عام تے آ گئیاں ایک بند کمرے چے کام پہ ہوندہ ہے بند کمرے چے چھوٹا جے حجرہ جس آج نبی دی قبر مبارک بنی ہوئی فرمایا پہلے تو پی حضرت عائشہ نے پیتا کہنے لگے چل لے مینوں دے وہ دین لگیا نا پاسا پرت کے فرمایا نہیں مینوں دس تیرے لب کتھے لگیا نا محمد بھی اتھے لب رکھ کے پیے اے نبی دی سیرت وہ پوچھتے ہیں لو میرج بندے پوچھتے ہیں لو میرج وہ دسیا کرو جگرہ وڈا کر کے پائی پاویں ارینج سی لیکن لو ہو گیا ہے لو کرنا پاویں 70 ہورا ملنیاں نے جنت چ بابے بڑے خوش ہوندے نے تے اے نال ہی ہونی جی اے جڑی 71ویں ہے نا جو مرضی کر لو تسی اینے اوتھے ہی ہونا جی او وکھری گل ہے ہن ذرا بیبیاں نوں بھی تھوڑا سمجھان لگا او وکھری گل ہے جدوں بند کمرے چ لڑدی ہے نا بیبی تے جدوں بندہ آندا تے جناب دوروں ہی انہوں پتہ لگ گیا ماما پاپا آ رہے ہیں تو انہیں دوپٹہ بن لیا سر تے میں تے سارے دن دی تھکی ترٹی تے میں تے کام نہیں کردی رہی ہیں بس تے کوئی حال نہیں میرا وہ پھر لڑدی آندا انہوں تے تقاضا سی کہ میں کام تو تھکیا ترٹیا آیا تے میں نے روٹی چاہیے دی تے بیوی دا حق بھی ہے بستر شوہر گھر آوے انج دا ماحول پیدا کرے او دی تھکاوٹ لے جائے بستر سنوارے کھانا پیش کرے پانی پیش کرے مسکراندے چہرے دے نال ملے باہر بیوٹی پارلر کر کے جانا تے کار چنگڑیاں بن کے رہنا تو انہوں پتہ نہیں بیوی وستے عورت وستے حرام ہے
خوشبو بھی نہیں لا سکتی وہ جناب بن سمر کے میک اپ بالکل حرام ہے اگر وہ کسی اور واسطے کرے کہ مینوں اج تک اس لاجک دی سمجھ نہیں آئی 20,000 روپیہ دے کے بیوٹی پارلر تے تیار ہو کے تے ویاواں تے جانا تے پتہ نہیں کدے واسطے جانا تے کنہاں نوں بھی کھانا گھر چنگڑیاں بن کے رہنا اے بالکل حرام ہے اگر تم میک اپ کرنا ہے خوشبو لگانی ہے جیولری پہننی ہے اچھا سوٹ پہننا ہے چاہے تو لاکھ والا پا اگر نبی نے جائز قرار دیتا تو صرف تیرے شوہر واسطے جائز قرار کسی اور واسطے جائز ہے ہی نہیں اور پھر سنو جڑی بڑی بدبختی ساڈے نوجواناں چاہیے اے 11-12 ربیع الاول آنی ہے نا تے ویکھن جا رہی ہیں نا گلیاں ماشاءاللہ وہ بیبیاں پھر گلیاں سجیاں ویکھن جا رہی ہیں تے منڈے کس نیت تے جا رہے ہیں اے نبی دا میلاد منایا جا رہا ہے کہ نبی پاک علیہ السلام دا دل دکھایا جا رہا ہے خبردار نہ سجاؤ گلیاں نہ کراؤ محفلاں نہ لاؤ جھنڈے اگر اے کردار رکھنا ہے خدا دی قسم اگر عورت باہر نکلے تے پردے دی حالت کے اندر اگر نوجوان میلاد دے دناں چ باہر نکلے تے نگاہاں جھکیاں ہون تے زبان تے نبی دا درود و سلام پھر دا میلاد قبول ہے پھر مدینے دا تاجدار راضی ہو جائے تو بات پھر لمبی ہے جو ہوندی چلی جائے گی آمدم برسرے مطلب کہنے لگے جی نبی ساڑھے ورگا ہے عیسیٰ علیہ السلام دا زمانہ تے شوہر نو بیوی نال ہو گیا پیار پورے زمانے جو سب تو سونی بڈی انہوں لب دا beloved wife بڑی محبت ہو گئی اللہ دی کرنی ہے جی کہ مر گئی تھوڑے دنوں تو بعد انہوں عشق لگ گیا سی عشق ہونا بھی چاہیے انہوں عشق لگ گیا تے 11 سال دی قبر تو نہیں اٹھیا روندا رہا بہ کے ایک دو ہی تے 4-5 دن تو بعد ابے نے بھول جانے ہیں نا نمازاں بھی گئیاں تے قرآن بھی گیا تے ربنا اغفر لی ولی والدیہ بھی گیا بڑی بھی گل مہینہ وہ پھر سارے اندر چھڈ یار ٹھیک ہے ساڑھا ایک بیٹی باہر دے ملک میں نام نہیں لینا ان کا رشتہ دار میرے کول ہی بیٹھا ہے آج میری گل ہوئی ہے واٹس ایپ تے میں کہ یار بڑی تکلیف ہوئی تیری بیٹی اتھے سی تے فوت ہو گئی ہے چھوٹی جی بچی 4 سال دی تے پتہ نہیں تینوں دکھ ہے کہ نہیں پر سانوں آندا ہن میں دل تے لا لواں خیر ہوتا ہے کہ اپنے کوئی جذبات ہون گے ظاہر کاروباری معاملہ چ گیا یہ تے لفظ سن اے وہی بہتر جاندا انہیں پتہ نہیں کس وقت کہ یعنی کہ 2-4 دن مہینے تو بعد سانوں بھول جاندا ہے بھائی شراز صاحب کل مسجد چاہے سن پرسوں میں انہوں نے بلایا رات دے محفل تو آئے 12-1 بجے دا ٹائم میں فارغ ہویا تو آئے کیک چونکہ انہوں نے ذمے میں 47,000 دا کیک کو پیش کر رہا جائے 63 پاؤنڈ جڑا 12 ربیع الاول انشاءاللہ تواڈے واسطے عثمانی رضویہ دے اندر کم از کم 1.5 لاکھ دا خرچہ ہے جڑا تواڈے واسطے نبی دے غلام کر رہے نے تانوں سارے نو دی دعوت 12 ربیع الاول دی صبح انشاءاللہ جشن بہاراں صبح بہاراں دا جڑا پروگرام ہوئے گا تے بھائی شراز صاحب مینوں کہن لگے جی میرے ابے دی قبر لاہور وڈے پوان رہ گئے نے بندے نے جمعے نوں میری خدمت لازمی کرنی حالانکہ کوئی بڑا فرق نہیں پیندا سانوں بھی لیکن ویکھو نا ساری دلی دعا ہے کہ اللہ انہوں اور برکتاں عطا فرمائے انہوں پتہ ہے کہ چینی مہنگی ہو گئی ہے کہ وہ صوفی مہنگا ہو گیا ہے تے قاری صاحب دے بھی اخراجات نے انہیں ہر جمعے میری خدمت پاویں آیا تے پاویں نہیں آیا تے دلی دعا ہے اللہ انہوں برکت دے ان سنو فائدہ کی ہوندا ہے حضور نے فرمایا من زار قبر ابویہ یوم الجمعہ جڑا نوجوان جڑا مسلمان جمعے والے دن اپنے ماپیاں دی قبر دی بس زیارت کرے جا انہوں کچھ نہیں آندہ تے نہ پڑھے بس زیارت کرے فرمایا کتب لہو برا وغفر لہو اللہ انہوں بخش بھی دوے گا تے مرن تو پہلے اپنا ولی بھی بنا لوے گا جڑی کدی اسی دعا ہی نہیں کیتی اسی نے یا اللہ سانو پائلٹ بنا دے انجینئر بنا دے سانو جناب تو بزنس مین بنا دے سانو جناب کاؤنسلر بنا دے چیئرمین تے ایم پی ایم این نے کدی اسی دعا نہیں منگی لیکن جڑا جمعے نو جا کے ماپیاں دی قبر دی زیارت کرے انہوں پتہ ہی نہیں لگنا اللہ نے مرن تو پہلے اپنے ولیاں دی صف دے اندر انہوں لکھ بھی لے او جناب عیسیٰ علیہ السلام دے زمانے دے بندہ تے انہوں پیار ہو گیا 11 سال قبر تو نہیں اٹھیا روندا رہا عشق ہو گیا جناب عیسیٰ علیہ السلام گزرے تے کہنے لگے تینوں کی بنیا ہے کہنے لگا جی میں بیوی تو بغیر تے 1 منٹ نہیں رہ سکتا یا اللہ منوں موت دے دے تے یا انہوں زندہ کر دے عیسیٰ علیہ السلام کہنے لگے راضی کیوں نہیں ہوئے گا کہنے لگا حضور انہوں زندگی مل جائے تے میں بھی دنیا تے آ جاؤں گا آپ نے فرمایا کم بیزن اللہ
ਕਿੰਨੇ ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿੰਨੇ ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਬੋਲੋ ਬੋਲੋ ਤੇ ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਆਂਦਾ ਨਬੀ ਸਾਡੇ ਵਰਗਾ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਈ ਮੈਂ ਕਿਹਾ ਤੇ ਈਸਾ ਜ਼ਿੰਦਾ ਪਿਆ ਕਰਦਾ ਤੂੰ ਕੋਈ ਕਰਕੇ ਤੇ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਤੂੰ ਕੋਈ ਜਾਨਵਰ ਹੀ ਜ਼ਿੰਦਾ ਕਰ ਦੇ ਕੋਈ ਕੁਕੜੀ ਜ਼ਿੰਦਾ ਕਰਕੇ ਵਿਖਾ ਇਹ ਈਸਾ ਦਾ ਕਮਾਲ ਹੈ ਕਿ ਜਿਸ ਈਸਾ ਨੇ ਨਬੀ ਆਖਿਰ ਜ਼ਮਾਨ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਉਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਆਲਮ ਕੀ ਹੋਵੇ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا 11 سال تو بعد بیوی مر گئی تو فرمایا کون بیتن اللہ اٹھ اللہ دے حکم دے نال بی بی یعنی کپڑے چاڑ دی ہوئی جناب قبر چو باہر آ گئی کوئی بندہ عقل والا سوچ سکتا ہے کہ اتنے سلیپاں سلوپاں تے اتنی مٹی تو کی میں باہر آ گئی جیڑا نبی اٹھا سکتا ہے نا وہ مٹی بھی لوا سکتا ہے عیسیٰ دا موزہ نالے تو سلیپاں نہیں چل پہنی اللہ دوں سی بی بی جناب کپڑے چاڑ دی باہر آ گئی او دے بندے نو چاہ چڑھ گئے او دے وارے نے آرے ہو گئے انہیں بی بی دا ہاتھ پھڑے انہوں کار لے گیا بڑے سالاں دی تھکاوٹ سی انہیں جناب او دی لاتے اپنا سر رکھیا او دی اکھ لگی تے سوں گیا جڑے ویلے اٹھیا نا تے انہیں کی منظر ویکھیا سامنے وقت دے بادشاہ دا پتر شہزادہ پہ لنگ دا ہے ادھر بی بی دی نظر شہزادے تے پئی شہزادے دی نظر بی بی تے پئی دوواں دی اکھاں چکھاں ملیاں تے دوویں ایک دوسرے تے فریفتہ ہو گئے انہیں انہوں اشارہ کیتا بی بی ادھروں دوڑی تے اودے کول گئی بندہ منہ ویندا رہ گیا جڑا 11 سال دے عشق چ روندا رہ گیا یہ جناب منہ ویندا رہ گیا تے پھر رون لگ پیا جناب عیسیٰ علیہ السلام پھر آئے کہنے لگے ہن کیوں رونا ہے تیری مراد پوری نہیں ہوگی کہنے لگے جی نس گئی جے تو کسی اور نہ ٹر گئی جے فرمایا چل تیرا مینوں لے کے چل گئی کدھر نوں کہنے لگا جی وقت دا بادشاہ او دے بیٹا شہزادہ تے او دے نال گئی جے عیسیٰ علیہ السلام گئے جملہ سنو بڑی توجہ دے نال عیسیٰ علیہ السلام گئے تے کہنے لگے تینوں حیا نہیں آیا اے 11 سال تیری محبت تیری قبر تو نہیں اٹھیا انہیں اتھواں دے نال تیری قبر نو ترونکا لائی رکھیا تے توں وفا نہیں کیتی کہنے لگے کیڑا بندہ اجی میں بھول جاندے لوگ کیڑا شوہر تے کیڑا بندہ کہنے لگے حیا کر تو مر گئی سیں میں تینوں زندہ کیتا ہے کہنے لگے معاذ اللہ تسی بھی جھوٹ پہ بول دے ہو کوئی نہیں میں مری کوئی نہیں تساں مینوں زندہ کیتا نبوت نو جلال آیا فرمایا جی میں زندہ ہوئی سے نا اوویں مر جا عیسیٰ دا موجزہ سی اسی آج تک یہ سنیا زندہ کر دے سن زندہ بھی کر دے سن تے جدوں دل کردہ سی انہوں جڑا زندہ کر سکتا مار بھی سکتا ہے فرمایا جی میں زندہ ہوئی سے نا ان چی مر جا او بی بی مر گئی تے پر مری منکر ہو کے نہ اگے جوگی رہی نہ پیچھے جوگی رہی نبی تے منکر ہو کے مری تے کافر ہو کے مری ہون لویا گرم ہوئے تے سٹ مارن دا سواد آندہ ہے جناب عیسیٰ علیہ السلام شوہر دے نیڑے آئے فرمایا کی سوچے ہے حیا نہیں آئی کنی دیر روندہ رہے ہیں کہنے لگا جی 11-12 سال فرمایا وفا نہیں ملی اگر 12 سال خدا نو راضی کیتا ہوندہ اللہ بھی راضی مصطفیٰ بھی راضی اگر 11-12 سال اس خدا دی محبت چترو وگائے ہوندے 11-12 سال اللہ فرماندہ ہے توڑا ایک بھی اترو آ جانے ایک بھی توڑے سارے گناہوں تو دیاں گا عیسیٰ علیہ السلام دا موجزہ ہونا دی امت نے ویکھیا یہ تو مردیاں نو زندہ کر دینے تے مار دے بھی نہیں حالانکہ اللہ فرماندہ ہے یحیی و یمیت چوتھے کلمے چ بھی آندا جی اگر قرآن نہیں پڑھیا چوتھے کلمے چ بھی آندا ہے وَهُوَ حَيٌّ لَا يَمُوتُ أَبَدًا أَبَدًا ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ بِيَدِهِ الْخَيْرُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ انہوں دی قوم نے دیکھیا یہ تو مردے زندہ کر دے تے مار دا ہے یہ تو کام اللہ تعالیٰ دا ہے یہ تو خدا دا ہے ساری قوم گمراہ ہون لگ پہ کہنے لگے توں اللہ ہے توں اللہ ہے انہوں کہتے دسو میں کیویں اللہ میں تو انی عبداللہ میں تو دا بندہ بن کے آیا آتانی الکتاب وجعلنی نبیہ اللہ نے میں نے کتاب دیتی تھی اپنا نبی بنایا میں کیویں اللہ کہنے لگے نہیں ایسا کتاباں چ پڑھیا ہے جڑا زندہ کرے تے جڑا مارے او اللہ تے خدا ہوندا ہے جناب عیسیٰ علیہ السلام بڑے پریشان ہوئے ادھر اللہ پہ ویندا میں اس جملے تک تو انہوں لے آیا اللہ رب العزت اپنی قدرت دی نگاہ دے نال پہ ویندا سی نوجوانوں عقیدہ ختم نبوت اپنے عقیدے مضبوط کر کے جاؤ اور علماء حقہ دی گل نو پلے بن کے جاؤ جناب اللہ رب العزت دی ذات سن بھی رہی سی ویکھ بھی رہی سی خالق نے ویکھیا اے تے ایک موجزہ ویکھیا تینوں اللہ منن لگ پے نے تے جڑا میں نبی بعد چو بھیجنے انہیں تے سارے موجزے بھی کھانے نے تے او دی امت دا کی حال ہوئے گا اللہ نے فرمایا محبوب جی مولا فرمایا گلیوں میں چلا کر کوئی خدا نہ کہے ایک بار عرش پہ آ کوئی اپنے جیسا بھی نہ کہے نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس مہربانی ایک بار
گلیوں میں چلا کر اللہ نے کیوں محبوب نو گلیاں چ ٹرایا کیوں کھادا اگر حضور کھاندے نا تے سانو کھان دی جاچ نہ آندی حضور ٹردے نا تے سانو ٹرن دا طریقہ نہ آندا حضور نے سون دا طریقہ بھی دسیا میرے نبی نے سارے معاملات دسے اولاد نال کیویں رہنا بیویاں نال کیویں رہنا غلاماں نال کیویں رہنا ماں پیو دے نال محبت کیویں کرنی ہے اس واسطے حضرات محترم اونوں بشر نہ کہے کس کو کہتا ہے بشر ہوش میں آ ذرا ہوش میں آ میں تو سمجھا ارے ظالم تیرا ایمان گیا آخری جملے بات بڑی لمبی ہو سکتی ہے کئی گھنٹے لگ سکتے ہیں او بگیار کہنے لگا جا میں تیریاں بکریاں دا دھیان رکھنا تے نبی دا کلمہ پڑھ کے آ جڑے ویلے ہو جائیں جناب وہ چرواہا آیا حضور دی بارگاہ حضرت صدیق پاک بیٹھے نے عمر پاک بیٹھے نے عمر پاک بیٹھے نے جناب عثمان غنی مولا علی نویں نویں نبی دے سارے صحابہ بیٹھے سن تے حضور بھی تشریف فرما سن او جڑے ویلے چرواہا آیا نا تے پریشان آندا میں کیویں پہچاننا کہ وچوں نبی کیڑا ہے میں تے ویکھیا ہی نہیں او جناب مولا علی دے نیڑے ہویا تے کہن لگا تسی آخری نبی ہو کہن لگے نہیں او صدیق اکبر دے نیڑے ہویا کہن لگا تسی نبی ہو آپ نے فرمایا اسی نبی نہیں لیکن تینوں 10 دن ایک طریقہ آندا میں نبی لبنا ہوئے تے کیویں لباں صدیق پاک کہن لگے میں نبی نہیں یہ بھی نبی نہیں انہاں سارے چوں ویکھ جدے چہرے وچ چن رقص کردا ہوئے گا او اللہ دا نبی ہوئے جدا چہرہ سب تو سونا ہوئے گا وہ اللہ دا انہیں جناب ایک نو ویکھیا دوجے نو ویکھیا حضور علیہ السلام دے نیڑے آ گیا تے کہن لگا مدینے دے تاجدارہ مینوں کلمہ پڑھاؤ تے مینوں اپنا غلام بناؤ حضور علیہ السلام نے کلمہ پڑھایا تے میرے نبی پاک نے پوچھا کتھے رہنا ہے کہن لگا جی فلاں جگہ بکریاں چارنا تے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا تینوں کنے دسیا میرا کہن لگا جی ایک بگیاڑ نے دسیا ہے او جتھوں میں گل شروع کیتی سی ایک بگیاڑ نے دسیا ہے تے آقا میں آ گیا میرے نبی نے فرمایا چلو صحابہ اسی ذرا چلیے اتھے میرے نبی سارے صحابہ نو نال لے کے آئے حضور پیچھے پہ گئے اگے صحابہ دی ایک جماعت ہے اس تو اگے صحابہ دی ایک جماعت ہے تے میرے نبی پاک نے اس چرواہے نو کہا ہوں ذرا جا اس بگیاڑ کول تے اونوں جا کے پوچھ کہ جس نبی کول مینوں ٹوریا تینوں او دا پتہ سی تینوں او دی پہچان ہے او جملہ ذہن چ رکھو اللہ جدو حضور دی ولادت ہوئی اللہ نے فرمایا جبریل لے جا جنگلاں چ جبریل لے جا جنگلاں چ تے سارے جانوراں نو بھی کھا کے لیا جڑے ویلے میرے نبی پاک جنگل دے اندر آ گئے سرکار نے فرمایا چرواہیا جا ذرا جا کے بگیاڑ نو بھیج اونوں جا کے آ کے ذرا نبی تے پہچان کے سامنے لیا جڑے ویلے بگیاڑ آیا او پہلی صحابہ دی جماعت دے سامنے آیا اونے ایک نو ویکھیا دوجے نو ویکھیا تیجے نو ویکھیا تے کہن لگا سونے تے تسی بھی بڑے ہو پر تواڈے وچوں نبی کوئی نہیں پھر اگلی جماعت نیڑے آیا انہیں پہلے نو ویکھیا دوجے نو ویکھیا تیجے نو ویکھیا تے کہن لگا نا حسن اللہ نے توانوں بھی بڑا دیتا ہے پر تواڈے وچ نبی آخر الزمان کوئی نہیں او جڑے ویلے پریشان ہویا تے کہن لگا رب کعبہ دی قسم ہے سونے تے بھی بڑے نے پر نبوت دی خوشبو پیچھوں آ رہی ہے نبوت دی خوشبو پچھوں آ رہی ہے دوڑدا دوڑدا میرے نبی دی خدمت دے اندر آیا آ کے سرکار دے پیراں نو چومیا تے میرے نبی نو کہن لگا سونیا اے اج دی گل نہیں ساڈے ماپے دس کے گئے نے کہ نبی آخر الزمان آئے گا او دا رنگ بھی وکھرا ہی ہوئے گا اس محمد دی خوشبو بھی وکھری ہوئے حضرات جنوں جانور پہچان جانور جنوں پہچان کے اس نبی ورگا کوئی نہیں تے پھر انسان کو جی حیا بھی کرنی چاہیے اور مزے دی گل ہے تھوڑے دن پہلے کلپ وائرل ہے ایک بھابی دا کٹر بھابی دا وہ تقریر پہ کر دیا تو وہ مجمع نے پوچھا میلاد جائز ہے
وہ پرچی سامنے آئی نا صدیقی صاحب جڑے سوشل میڈیا ریلیٹڈ انہوں نے پتا کلپ تساں ویکھیا ڈنڈی مارو تے وکھری گل جے اس دفعہ کعبہ شریف دے سین تے تانوں پتا یکم ربیع الاول میلاد دیاں جھنڈیاں لگیاں ایک ویلا آئے گا ہر پاسے نبی دے میلاد دا جھنڈا لہرا جائے گا اچھا جی وہ ابھی تقریر پہ کردا بڑا مجمع ہے چھوٹا موٹا نہیں تے مولوی ساڈے ورگا پرچی آئی کیا انہوں نے بندے آکے کہ میلاد جائز ہے کیونکہ کوئی موسم آنا ہے لوگوں کے ذہن بھی تے بند کرنے ہوندے نے تے کئیاں دے معاشرے دی گرد و غبار بھی آئی جاندی ہے رشتہ داراں دی 100 معاملات کے حالات کوئی نہیں خرچے کوئی نہیں نہ اللہ نو پہلے پتا سی اللہ نے قرآن چ فرمایا ہوا خیر مما یجمعون جڑے جوڑ کے رکھے نہیں اودے نال بہتر نبی دے میلاد تے لا اللہ ہور عطا فرما دے گا او پوچھیا میلاد جائز ہے انہیں پہلے مجمع کولوں پوچھیا کہنے لگا ہمیں تو دس جائز ہے کہ نہیں جائز تو دس جائز ہے کہ نہیں انہوں نے تربیت سی کہنے لگے نہیں یہ وہ آندہ انہیں ان جواب دیتا آندہ پتر دی خوشی منانی جائز ہے تے نبی دی آمد کا دی پیڑ پہ گئی اور میلاد کنوں آندے نے ولادت منانا کسے دی نبی دی میلاد منانا ولادت دا ذکر کرنا حضور دی برتھ ڈے اور سب تو بڑا گفٹ برتھ ڈے تے درود و سلام اس وابی دی زبان چو بھی جملہ کہنے لگا پتر دی آمد تے لڈو منڈے تو جناب تو اپنا لیٹا لاویں تو لوکاں دسیں او پتر آیا تے تو جناب جشن منائے تے بکرے ذبح کرے تے نبی دی آمد تے کا دی پیڑ پہ گئی ساڈے جسماں تے انہیں وال نہیں جنہیں محمد عربی دے احسان نے جشن مناؤ چنڈیاں لاؤ نعرے لاؤ لنگر پکاؤ تے زمانے نو دسو کہ ساڈے نبی پاک دی آمد دا مہینہ آ گیا ہو گیا ہے فلک نظارو زمین کی بہاروں سبھی دے مناؤ سارے کیمرہ گھما میرے بھائی ذرا آخر تک ہاتھوں کے کہو گے حضور آ گئے ہیں کوئی بندہ 2 نمبر نہیں کہے گا سارے سنی ماما دے پتر بیٹھے ہو کبو ہاتھ اٹھا کے حضور آ گئے حضور آ گئے آخر تک اللہ بھائی محسن صاحب بھائی کاشی بھائی اسد بھائی معظم بھائی سب نو اللہ برکت ہے اینڈ تک تہاڈی جگہ گٹ گئی ہے نبی دے دیوانے نمبر لے گئے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے پیار اتحاد اتفاق ہونا چاہیے دا اسی کدوانے فساد ہونا چاہیے دا بس ساڈا تے مطالبہ ہے پوری کائنات وچ گلی گلی آقا دا میلاد ہونا چاہیے خصوصی طور سے میں دعوت دین واسطے حاضر ہاں 12 ربیع الاول دی صبح میں بہت بڑا اعلان کیتا ہے کیونکہ کمپرومائز نے نبی دا میلاد ہے جیڑا بچہ جیڑا نوجوان جیڑا بڈھا نہ آیا میں تہاڈی خوشی غمی چ شریک میں ببان کے دوہل جمعے تے اعلان کیتا ہے بے شک جو مرضی ہو جائے جو مرضی کر لیو اوتھے مینوں تہاڈی حاضری چاہیے کیمرے ہر پاسے فٹ ہو گئے نے ہر کیمرہ ہر بندے نو کیچ کرے گا صرف محلے داراں دی جڑے ساڈے تہاڈے معاملات متعلقہ ہو محبین ہو میرے سٹوڈنٹ دیگر معاملات باقیاں کوئی پابندی نہیں جڑے باہروں لوگ آ جاندے نے تے تسی ماشاءاللہ اکھاں مالدے ہوندے تسی چودھری ہوو گے تے اپنے گھر ہوو گے نبی دی نموس دا مسئلہ ہے 12 ربیع الاول سب تو بڑی عید ہے عید الفطر بھی جائز ہے عید الاضحیٰ بھی جائز ہے اگر نبی دا میلاد نہ ہوندا تے کوئی عید بھی نہ ملتی سرکار کی آمد منٹھار کی آمد حضور کی آمد خوشی کس بات کی خوشی کس بات کی اور میں انہاں مولوی ہار نہیں آئے کہ میں جاواں تے میں کہاں جی پچھوں میلاد ہی بند کر دینا نوجوانوں نے جاز سکھائیے اس دفعہ بہت ہی سکھائیے میں کسے وجہ تو مر جاواں بڑا کام میں بھائی کاشی نو ملو بھائی محسن نو ملو شاہ صاحب نو ملو اگوں دی اولاداں ہیں 15 سال تو بعد اللہ نے شکر میرا دن ویکھنا مینوں نصیب کیتا اولاداں میری گل منن لگ پیاں نے جی او ایک ویلا ہی رضا ثاقب کول نا سالن روڑ جاندا ہی مسیتے رضا ثاقب مصطفی لگا مسیتے اے سالن روڑ جانا کلین تے بابیاں گلاں کرنیاں او آگے سائیکل تے جاندے ہوندے ہن تے سائیکل تے آندے استاداں کول آ کے میں نہیں مسیتے لگنا میں نہیں او مینوں سارے گلاں آندے نے صبر کر
سر سٹ ایک ویلا آنا ہے اس مسیح ہی تیری ہو جانی آج زمانہ منظر پہ ویکھدا ہے لیکن دوڑ مک نہیں سکتی بھولے بھی آندے نے ہور ہوے دوڑ مک نہیں سکتی اللہ سب علماء تے برکت تے رحمت فرمائے حضرات محترم تہاڈا کام ہے میرے تو بعد تسی صرف مینجمنٹ کرنی ہے خرچہ انہاں بیلیاں کرنا بھائی شفیق صاحب نے میں کہا ہے انہاں چاہ بنانی ہے سبز چائے اللہ انہاں دے والد صاحب دی بخشش فرمائے تے شراز بھائی نے کیک 50,000 دے لگ بگ بھائی خرم صاحب نے ناشتہ بھائی عثمان صاحب نے کھیر 3 بندیاں دی ڈیوٹی لائی ہے تھانے انہوں نے دسنا تاکہ 6 تو لے کے 8 بجے تک ہر سال پروگرام ہوئے وہ تو پکا پرمٹ ہو جائے گا میں آج خود SHO بلکہ آپ میں ملیا ہے عرفان تے انہوں نے کہا قاری صاحب گڈی بھی کہو کہ گڈیاں بھی آ جان گیا میں تو پتا کمشنر میرا کزن ہے تے میرے راستے کوئی کسے ادارے نو کہو میں اگر چاہواں تے میں ہر ادارے نو بلا سکنا میڈیا دا ہر چینل میں بلا سکنا لیکن مینوں اللہ نے آج دی چ رکھیا ہویا ہے او اللہ نے تانوں امام ہیندا دے چھڑیا ہے اللہ سب نو برکت عطا فرمائے تے کوئی ایسی تانوں پریشانی دی لوڑ نہیں اگوں تو سارے نوجواناں نے بس اپنا سمجھ کے میلاد منانا ہے تواڈے وڈیرے قبراں چ ٹر بھی جان انشاءاللہ اللہ انہاں دی قبراں روشن فرما دے گا آخری باری کہہ لو حضور آ گئے ذرا آسے پاسے پتہ لگے بابیاں نو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے ہیں حضور السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ